اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکل و صورت چن ہووے کوڈی مل نہیں آندا خدا اگے، بھاویں کرون نالوں دولت مند ہووے تے کلا علم پڑھیا گل بننی نہیں، بھاویں پڑھ دیاں گئی عمر لنگ ہووے رب انہوں پسند کردہ جڑا قرآن و سنت دا پابند ہووے۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ، بیٹیاں دین والا، بیٹے دین والا، عزت دین والا، ذلت دین والا، نفع نقصان دا مالک بلکہ ہر کام کرن والا اللہ اور کلہ۔ درود و سلام آقا دو جہاں احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، ہر بندے نو پتہ ہے کہ انہاں دنوں دے اندر سیرت حضرت ابراہیم علیہ السلام انہاں دی سیرت بیان ہوندی ہے۔ یہ دن جڑے نے بڑے ہی برکتاں والے دن نے۔ میں انشاءاللہ سیرت ابراہیم علیہ السلام اس حوالے نال گفتگو کرنا چاہنا۔ دنیا کائنات اندر اللہ تعالیٰ تو بعد سب تو زیادہ شان جناب محمد رسول اللہ، ذرا سارے بلند آواز نہ پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ تو بعد نبی پاک دا شان ہے۔ نبی پاک تو بعد اگر پوری دنیا تے کسے دی عظمت اور شان ہے، انہاں دا نام جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام، انہاں دی عظمت ہے۔ حضرات، کون حضرت ابراہیم علیہ السلام؟ نبی پاک نے فرمایا جدو قیامت دا دن ہوئے گا لوگ قبراں چوں اٹھن گے، جدو لوگ قبراں کو اٹھ کے میدان معاشر اندر جان گے، آقا فرماندے نے جنتی لباس، جنت دا لباس اگر سب تو پہلا کسے نو پہنایا جائے گا انہاں دا نام حضرت ابراہیم علیہ السلام۔ جنتی لباس سب تو پہلا حضرت ابراہیم نو پہنایا جائے گا، اور امت محمدیہ بڑی خوش نصیب اور عظمت والی ہے۔ نبی پاک فرماندے نے میں آسمانہ تے گیا تے میں ویکھیا انج بیت المعمور ہے جیڑا فرشتیاں دا کعبہ ہے جتھے فرشتے طواف کر لیندے نے، اور نبی پاک نے فرمایا فرشتے طواف کر دے نے جیڑا ایک واری طواف کر لیندا ہے او دی پھر واڑی قیامت تک آوندی، پھر قیامت تک واڑی نہیں آوندی۔ اسی حضرت ابراہیم نال میری ملاقات ہوئی تے نبی پاک فرماندے نے حضرت ابراہیم آندے سن سونیا اپنی امت نو میرا سلام آکھیا جے، سانو حضرت ابراہیم دا سلام آیا ہے۔ نبی پاک ملاقات آقا واپس آئے، صحابہ آندے نے سونیا تسی اسمانہ تے گیز ہو تے دسو نبیاں نال ملاقات ہوئیاں، سارے نبیاں نو ملے ہو تے انہاں دیاں شکلاں کیویں دیاں سن؟ انج نبی پاک صحابہ اندر بیٹھے نے، آقا فرماندے نے فلاں نبی دی شکل میرے صحابی نہ ملدی سی، آقا دس رہے نے صحابہ نو فلاں نبی دی شکل صحابی نہ ملدی سی، فلاں نبی دی شکل صحابی نہ ملدی جلدی جا رہی سی، تے صحابہ نے سونے حضرت ابراہیم دی شکل کیویں دی سی؟ فرمایا ابراہیم دی شکل میں محمد نہ ملدی سی، کہو صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ابراہیم دا چہرہ میں محمد نہ ملدا سی، میرے ورگا چہرہ سی حضرت ابراہیم دا۔ او لوگو کون حضرت ابراہیم علیہ السلام؟ اللہ کہندے نے پوری امت پوری دنیا ایک پلڑے اندر، میرا کلا ابراہیم ایک پلڑے اندر۔
ابراہیم نو پوری دنیا آکھیا اللہ تعالیٰ نے۔ حضرات کون حضرت ابراہیم توجہ کرنا، جیڑی آیت کریمہ میں پڑھی ہے، دنیا دی اندر بڑے دو کافر بڑے حکمران آئے سن۔ پہلا اونا دی اندروں نمرود ہے، تے نمرود دی حکومت حضرت ابراہیم علیہ السلام اجے دنیا تے آئے کوئی نہیں۔ نمرود اپنے آپ نو رب کہن والا، خدائی دے دعوے کرن والا، مغروری دے اندر الفاظ بولن والا، اینو نمرود ستا پیا تے اینو ایک خواب آئی۔ او خواب کیے توجہ کرنا ذرا دل لگا کے سنے آجے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، ذرا سارے پڑھو حضرہ مسجد اندر گونج پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ دل لگا کے سننا ذرا عزیزان مل آمیریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ فرمایا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ ترجمہ کیے توجہ کرے آجے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین۔ ترجمہ اے وے جو بندہ چاہے او نہیں ہوندہ، او ہوندہ جو عرشاں والا رب چاہے۔ حضرات میں انج کہہ دیا کہ تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آشرے تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ تیرا در مولا چھڑ دیتا اونا جتیاں بادیاں ہاریاں نے۔ حضرات او یوندہ جو عرشاں والا رب چاہے۔ حضرات توجہ کرنا، نمرود اپنے آپنو رب کہن والا، آ خدائی دے دعوے کرن والا، اے رات ستا پیا انو خواب آمدی ہے، تے خواب اندر پتا کی ویندہ ہے، انج آسمانہ تے چاند تے ستارے نے انہیں بیکیا کہ ایک چھوٹا دیا ستارہ ہے، او دے اگے سورج تے چاند دی روشنی مدم پہ جام دی ہے، اس ستارے دی روشنی زیادہ ہے، چاند تے سورج دی روشنی مدم ہو جام دی ہے۔ اے صبح اٹھے آپ تے فجر دا ویلاوے، انہیں تبیر کرن والیاں نو بلایا، آندہ اس خواب دی تبیر کرونا، تے بندے آئے نے تے آکے آمدے نے نمرود اے دی تبیر ایوے کہ ایک آن والا آنے آوے، ایک آن والا آرے آوے، انہیں تیری حکومت ختم کر دینی ہے۔ ایک بندہ ایسا آرے ہے دنیا تے، انہیں آنے اے تو خدائی دے دعوے کرنا وے، اے تیریاں حکومتہ مک جان گیا۔ او مسلمانوں جدو انہیں اینی گل سنیے تے نالی نمرود نے اعلان کر دیتا، آکھیا جاؤ میرے سپاہیوں چلے جاؤ، کوئی بندہ اپنی عورت نو ملے نہ، اپنی بیوی دے نزدیک نہ جاوے، میرے آویرا انام نو جدا کر دیتا وے، تے تبیر کرن والیاں نے نالی آکھیا نمرود اے تو انام نو جدا پیا کرنا وے، اللہ نے بچہ پیدا کر دیتا ہے، تے
بچہ ماں دے پیٹ دے اندر او بچہ دنیا تے آ چکے آوے حضرات در آپ دل لگا کے سنے آپ دے توجہ کرے آجے ایک کہن والے ہم نے آکھیا تم میاں بیوی نو جدا پیا کرنا وے نمرود بچہ دنیا تے آ گیا وے میرے آویرہ آمدہ بچہ دنیا تے آ گیا وے انہیں ایک محکمہ تیار کیتا آکھیا جاؤ لوگاں دے گھراں دے اندر جنہ بیبیاں نو امیداں لگیاں نے جا کے اونا دے بچے ضائع کر دیو جا کے اونا دے بچے ضائع کر دیو نا میرے آویرہ حضرت ابراہیم علیہ السلام انہ دی امی نو امیداں لگیاں نے تے پیٹ اندر حضرت ابراہیم نے انہ نے اعلان سنے آوے کہ نمرود دے لوگ آ رہے نے نمرود دے سپاہی آ رہے نے انہ نے لوگاں دیاں اولاداں جنہاں نو امیداں لگیاں نے اے بچے قتل پہ کر دینے میرے آویرہ حضرت ابراہیم دی اممہ انج نکلیے تے جنگل بیابان آ جاندہ ہے انج ایک غار بنیے تے غار دی اندر بچہ جنم دے کے حضرت ابراہیم نو لٹایا تے اگے پتھر لا کے آ جاندیاں نے تے نال جملے بول دیاں نے آندیاں نے جن نے دیتا ہے اوئی اے دیاں حفاظت کرے گا جنہیں دیتا ہے اوہی حفاظتہ کرے گا میرے آویرہ او بچہ جد الانبیاء میرے پاک پیغمبر میرے آویرہ اے سارے نبیاں دے باب جد الانبیاء حضرت ابراہیم پیغمبر او لوگوں کون ابراہیم میرے آویرہ جدی لڑی چوں اللہ نے ابراہیم دی لڑی چوں اللہ نے 1,24,000 نبیاں نو پیدا کر دیتا ہے حضرت ابراہیم دی لڑی چو 1,24,000 نبی آئے تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی اونا دی لڑی چو انہیں اعلان کیتا بچے حضرت ابراہیم دی اممہ جا کے غار اندر بچے نو جنم دیتا تے اوتھے ابراہیم نو لٹا کے اگے پتھر لا دیتے آکھیا جنہیں دیتا اے دیاں حفاظتہ میں اوہی کرے گا میں رات پڑھ رہے آساں حضرت ابراہیم جی میں ایک بچہ مہینے اندر وعد دے نا مہینے اندر حضرت ابراہیم ایک دن اندر اونا وعد دے سا توجہ کریا دے ذرا نبی پاک دی ذات درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ مہینے اندر بچہ ودنا اینا حضرت ابراہیم ایک دن اندر ود دے اللہ نے حضرت ابراہیم دے ہتھاں چوں دودھ دیاں نہرہ چلا دیتیاں لے پیندہ رہ پرورشاں ہو رہیاں نے جیڑا اللہ دی توحید دا اعلان کرے جیڑا ڈٹ جائے وہ لوگوں او دا دنیا وال بھی وینگا کر سکدی نہیں توجہ کرنا پرورشاں ہو رہیاں نے تے دودھ دیاں نہرہ ہتھاں چو اللہ نے چلا دیتیاں شیب دیاں نہرہ توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرہ توجہ کرنا ذرا حضرت ابراہیم علیہ السلام دودھ دیاں نہرہ اللہ نے ہتھاں چون چلا دیتیاں نے مسلمانوں دل لگا کے سنے آگے عمر 6 سال ماں کر لے آندیاں تیاریاں پہ کر دیئے گل مختصر کرا حضرت ابراہیم نکلے نے جدو گار چو نکل دینے ویم دینے زمین آسمان تے ویندے نے بکریاں جانور تے درخت ویندے نے میرے آویرہ اپنی امی کولوں سوال کر دینے جدوں گھر دی اندر آئے نے تے آ کے پتا کیا نے آندے نے اماں جی اماں میرا رب کون ہے میرے آویرہ عمر 6 سال ایتھے میں ایک گل کرا نبی ہندائی سمجھدار میرے آویرہ حضرت ابراہیم 6 سال عمر تے اپنی اممہ نو کہنے نے آندے نے اممہ جی میرا رب کتھے وے میرا رب کون ہے تے ماں کہیں دیئے تیرا رب میں
मां कहती है तेरा रब मैं वा इब्राहिम तेरा रब मैं वा। आखिया अम्मा तेरा रब कौन है? ते अम्मा बोल के पता की आंदी है मेरा रब तेरा बाप आजर है। हजरत इब्राहिम दे बाप दा नाम आजर सी। मेरे आवीरा बुतां दा पुजारी है। आखिया अम्मा तेरा रब कौन है? आखिया पुत्रा मेरा रब तेरा बाप आजर है। आखिया बाप आजर दा रब कौन है? आखिया ओदा रब नमरूद है। मेरे अभी रब दिल लगा के सुने आज हजरत इब्राहिम एक दिन अपने बाप नाल नमरूद दी अदालत अंदर चले जाते ने। जदों नमरूद कोल जाते ने वेखिया हजरत इब्राहिम दा बाप आजर कहंदा आंदा पुत्र इब्राहिम आई तेरा रब आई मेरा रब। हजरत इब्राहिम कहंदे ने जदों मैं वेखिया नमरूद दा चेहरा काला जिहा काले चेहरे वाला ते मुस्कुरा पैंदे ने आंदे ने अब्बा जी आ मेरा रब हो सकदा। अब्बा जी आ मेरा रब कोई नहीं बचपन अकल फहमो फरासत वेखो ना। आखिया अब्बा जी ऐ मेरा रब कोई नहीं। मेरे अभी रब ते बाबा जी शमशाम रहमतुल्लाह अलैह तर्जमा करते हैं हजरत इब्राहिम अपने बाप नूं कहंदे ने ते पता की आंदे ने वेख ताजब आवे मैनू नुकता हिकमत दा। अपने बाप नूं कहंदे ने वेख ताजब आवे मैनू नुकता हिकमत वाला। नौकर चाकर हुस्नो सोने ते रब दा बूथा काला। ओ रब की गल कर। नमरूद आखे अब्बा जी जेड़ा रब तुसी पे दस दे हो एदा रंग काला चेहरा काला सिया तवे दी बैक साइड वर्गा एदा चेहरा भी काला ते जेड़े नौकर चाकर ने ए फिर भी मुंह मथे लगदे ने अपने बाप नूं कह रहे ने वेख ताजब आवे मैनू नुकता हिकमत वाला। नौकर चाकर हुस्नो सोने ते रब दा बूथा काला। ते नाल ही अपने अब्बा जी नूं कहंदे ने अब्बा जी जे हुंदा तू रब इना दा अपनी शक्ल सोनी बनांदो। जे तू हुंदा रब इना दा ते अपनी शक्ल सोनी बनांदो। हुस्न अधूरी जलवा नूरी चेहरे ते चमकांदो। आखिया अब्बा जी ए काले रंग वाला ए मुश्किल कुशा हो सकदा। आखिया एडा ही ए रब ते अपना चेहरा चमकांदा अपना चेहरा नूर वांगू चमकांदा। मेरे आवीर आखिया अब्बा जी ए मेरा रब कोई नहीं। ते बाप आंदा इब्राहिम बाप आजर काफर सी बुतां दा पुजारी आंदा इब्राहिम इंज दियां गल्लां नहीं करी दियां। हजरत इब्राहिम कहंदे ने ए मेरा रब कोई नहीं। मेरे आवीरा उस वक्त दे अंदर एक कौम बुतां दी पुजारी है। ओए कोई पत्थरां नूं पूजन वाला ओए कोई चन्न दी इबादत करन वाला ओए कोई सितारियां दी इबादत करन वाला ओए कोई सूरज नूं पूजन वाला कोई दरख्तां दी इबादत करन वाला। हजरत इब्राहिम पता की आंदे ने कौम वालियां नूं आखिया तुहाडा रब कौन है? कोई आखे साडा रब चंद है। हजरत इब्राहिम ने दूसरा नूं पूछया आंदे ने साडा रब सितारा। तीसरे नूं पूछया साडा रब सूरज। हजरत इब्राहिम कहने ने आओ 2 मिनट वास्ते मैं भी इन्हां नूं रब मन लेना वा। कुरान कह रहा वे फरमाया वकज़ालिका नूरी इब्राहीम मलकूत समावाति वल अर्दि वलियकूना मिनल मुकिनीन। आखिया चलो मैं भी इनू रब मन लेना वा 2 मिनट वास्ते। हजरत इब्राहिम कहंदे ने आओ चलिए ना। इंज वेखिया सितारे
نکلے نے تے رات دیاں تاریخیاں ستارے نکلے نے آکھیا تواڈے کہن تے میں وی رب من لینا وا میرے آویرا امتدار کر دیاں اے ستارے ختم ہو جاندے نے حضرت ابراہیم کہنے نے او جڑا غروب ہو جاوے او جڑا ختم ہو جاوے او مشکل کشا ہو سکدا او مشکل کشا نہیں ہو سکدا تے دوسرے کولام دے نے تہاڈا رب کون ہے آکھیا او چاند دی عبادت کرنے آندے نے چلو میں بھی من لینا کچھ دیر واسطے اینو رب ویکھیا چاند غروب ہو گیا آکھیا جڑا غروب ہو جاوے او جڑا مک جاوے او داتا نہیں ہو سکدا پھر اگلے نو پوچھیا تیرا رب کون ہے آکھیا میں سورج دی عبادت کرنا وا اینو رب مننا وا آکھیا ٹھہر جا جدوں سورج غروب ہو جاندا وے آکھیا جڑا غروب ہو جاوے او حاجت روا نہیں ہوندا او جدے تے خود مشکلاں آون او مشکل کشا نہیں ہوندا او جڑا خود حاجت مند ہووے او حاجت روا نہیں ہوندا آکھیا اے چاند تے سورج رب کوئی نہیں حضرت ابراہیم نمرود کو لا جاندے نے آکھیا نمرود گل سننا میں تینو رب نہیں ماندا رب پتا جے کون ہے علم ترى الى الذي حاج ابراہیم فی ربه ان آتاه الله الملک اذ قال ابراہیم ربی الذي یحیی و یمیت رب آسماناں تے وے او جیڑا حضرت آدم دا خدا ہے اور جیڑا حضرت یوسف دا رب ہے اور جیڑا حضرت موسیٰ دا رب ہے اور جیڑا نبی یعقوب دا داتا ہے اور جیڑا پوری کائنات دا مشکل کے گشا ہے او آسمانہ تے بیٹھا ہے اللہ لا الہ الا ہو الحی القیوم آپ تے غروب ہو گئے نے حضرت ابراہیم کہنے نے آدھے نے میرا رب پتا جے کون ہے او تے اعلان کردہ ایب تے غروب ہو گئے نے میرا رب پتا جے کون ہے او جیڑا اعلان کر کے کہندہ وے اور رواں جاگ دا میں کدی سوندا نہیں راکھی جاگ دی کرا اکھ لوندا نہیں اے تو پھر بھی میرے بوئے تے آندہ نہیں پڑھو لا الہ الا اللہ رب ہووے اور جنہوں نیند تے دور دی گالے لا تاخذہ سینۃ ولا نوم انہوں اونگ بھی نہیں آمدی میرے آویرہ حضرت ابراہیم کہنے نے ربی الذی یحیی و یمیت رب آسمانہ تے وے میرے آویرہ نالی ابراہیم کہنے نے رب پتہ ہی کون ہے ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم آکھے اب داتا پتہ ہی کون ہے او جڑا مردیاں نو زندہ کر داوے تے زندیاں نو مردہ کر داوے اے نالی نمرود پتہ کی آندہ ابراہیم میں بھی مردیاں نو زندہ کر لینا وا تے زندیاں نو مردہ کر لینا وا حضرت ابراہیم کہنے نے او کیویں کرنا وے آندہ بیکی مردیاں نو زندہ کر دا ہم میرے آویرہ تے زندیاں نو مردہ کر دا موت تے زندگی دا میں مالک آکھیا نا نمرود اے تو مالک نہیں زندگی موت دا مالک کون ہے مالک اللہ ہے تے نمرود ویکھیا جے آندہ میں زندہ مردہ کرنا وا بار ایک بے گناہ گزر رہے آوے ایک بندہ غریب بے گناہ گزر رہے آوے تے نمرود نے اپنے سپاہیاں نو آکھیا انہوں لے آ کے پھانسی دے دیو نا جدوں انہوں پھانسی دے دیتی ہے او دی جان نکل دیئے آندہ ویکھیا ہی مردے میں زندے نو مردہ کر دیتا ہے تے ایک بندہ
بندہ جنوں قید ہوئی سی نمرود دی عدالت اندر میرے آویرہ پھانسی دا حکم سی نمرود والو نمرود نے انہوں آزاد کر دیتا آندہ اے ویکھی آئی انہوں میں موت دے دیتی ہے تے انہوں آزاد کر دیتا زندگی موت دا مالک میوہ نمرود ایک گل کر دا حضرت ابراہیم کہنے نے نا نمرود داتا اللہ مشکل کشا اللہ حاجت روا اللہ میرے آویرہ نمرود کہندہ ہے جا چلا جا آج تو بعد میں تینوں اناج نہیں دینا آج تو بعد تینوں میں دانے نہیں دینے قید پہ گیا حضرت ابراہیم دے گھر والے آنے آکھیا جا ابراہیم بار جا کے مزدوریاں کرنا کچھ اناج تے دانے لے کے آنا ادھر نمرود آندہ میں کچھ نہیں دینا اور جیڑا بندہ ڈٹ جاندہ کھڑا ہو جاندہ ہے اور جیڑا گلیاں سے چونکا اندر اللہ دی توحید دے نعرے لاندہ وے اور اللہ بندے نو خالی نہیں موڑ دے نمرود نے انکار کیتا ہے حضرت ابراہیم نکلے نے تے کروں نکلے نے کام نہیں لبا میرے آویرہ شام دا ویلا وے حضرت ابراہیم پریشان ہو جاندے نے آدھے نے خالی ہاتھ ٹر گیا تے گھر والیاں نے آکھنا امدی آ گیا میں میرے آویرہ نمرود نے دانے کوئی نہیں دیتے آج شام دا ویلا ہے حضرت ابراہیم کہنے نے گھر گیا انہاں دا بد زانی دین ہو جائے گا دانے کتھوں لوا انہاں نے دو توڑے پھڑے نے اندر ریت مٹی پا کے ڈاچی تے رکھ کے گھر لے کے آمدے نے جدوں گھر لے کے آئے نے تے آ کے سو جانے نے رات سوتے فجر دا بیلا وے حضرت ابراہیم دی اماں نے اٹھایا آکھیا ابراہیم اٹھتے سینا اٹھ کے ناشتہ کر لے کھانا کھا لے حضرت ابراہیم اٹھے نے تے آمدے نے اماں اناج تے کوئی نہیں او مسلمانوں اتھے میں ایک گل کرا کر دی وجہ تو ریت توڑے آپ چپا کے نہیں لے کے گئے مٹی لے کے نہیں گئے ایک قوم نال آڈا لایا کہ رب اللہ قوم تے نمرود نے رل کے اناج نہ دیتا دانے نہ دیتے جتھوں گزرنا سی قوم دی اوپتے سی تورے تا پرے کے قوم والے اے ناکھن جے نمرود رب انہیں کچھ نہیں دیتا ویخ کتھے تیرا رب انہاں نے مٹی پا کے لے آم دیئے تے صبح ماں نے اٹھایا آکھیا ابراہیم تھک گیا ہوئے گا مزدوریاں کر کے اٹھنا کھانا کھا لے ابراہیم پریشان ہو جاندے نے آدھے نے اماں جی دانے کوئی نہیں اناج کوئی نہیں کھانا کتھوں بنایا تے ماں کہیں دیئے ابراہیم کملہ ہو گیا میں آپ ہی رات نو دانے لے کے آیا میں آپ ہی رات نو اناج لے کے آیا میں ابراہیم دی توحید ابراہیم دا اللہ تے یقین جذبہ بے کھونا اللہ نے مٹی نو اناج بنا دیتا ہے اللہ نے مٹی نو اناج بنا دیتا وے اور یقین اللہ دے وے میرے آبیرہ میں تو انہوں کہنا چاہنا کئی بندے اور شرک کر دینے اور نہ رب نو چھڑ کے غیر اللہ نو نہ پکاریا کر اولاد اللہ دے وے اور رزق اللہ دے وے اور مال جان اندر برکتہ اللہ عطا کر دے وے تے جا کے غیر اللہ دے دروازے نہ کھڑکایا کر لاہور علی حجویری دے قبر تے جانا میں علی حجویری داتا بھی اللہ ہے میرے آویرہ گنج بخش دی قبر تے جانا میں او دا بھی داتا اللہ ہے پیرہ فقیران دے دربارہ تے جانا میں او جیڑا مر جائے او سن نہیں سکدا میرے آویرہ حضرت ابراہیم قوم بھی خلاف ہو جام دیئے نمرود بھی دشمن بن گیا وے میرے آویرہ پھر جوان ہوئے نے تے کروئی اللہ دی توحید دا اعلان شروع کر دیتا وے حضرت ابراہیم نے اپنے کروئی اللہ دی وحدانیت دا اعلان شروع کیتا وے
حضرت ابراہیم توحید دا اعلان کرن لگے جے باروں نے شروع کیتا اپنے گھروں شروع کیتا قرآن کہہ رہے آوے انج اپنے ابا جی نو سامنے بٹھایا آکھیا ابا جی ایک ایسے علم دیا مینوں خبراں ملیاں نے اللہ نے مینوں ایسا علم عطا کیتا وے او اللہ دی توحید والا وے اگر اپنا لو میں رب کولوں دعا کرانگا اللہ تواڈی دنیا آخرت بہتر کر دے گا او مسلمانوں حضرت ابراہیم باپ نو کہندے نے تے قرآن نے نقشہ کھچیا قرآن کہندا ہے یا اباتی انی قد جاءنی من العلم ما لم یاتیک فاتبعنی اہدیک صراطا سویا آکھیا بابا جی مینوں ایک ایسے علم دیاں خبراں ملیاں نے اگر اپنا لو نا اللہ دنیا آخرت بہتر کر دے گا جنہ دی تسی عبادت کر دے ہو او کچھ بھی نہیں کر سکتے حضرت ابراہیم دا باپ میں پڑھیا سا بت تراش دا سی اے اپنے ہتھاں نال بت بناندا سی بتاں والی فیکٹری سمجھ لو آپ بت بنا کے انہاں دیاں عبادتاں کرنیاں لوگاں دی اندر فروغت کرنے حضرت ابراہیم نے پھیلا کیا مینوں ایسے علم دیاں خبراں ملیاں نے اپناؤ گے اللہ دنیا آخرت بہتر کر دے گا اور نال ہی آکھیا ابا جی او مسلمانوں میں ایتھے ایک گل کرنا چاہنا وا اوے باپ کافر تے قرآن کہندا ابراہیم نے آکھیا یا ابا جی اے میرے ابا جان باپ دے اگے اچھا نہیں بولے باپ دیاں گستاخیاں نہیں کیتیاں قرآن کہندا باپ کافر بھی ہووے تے باپ دا ادب کرنا ہے اوے باپ مشرک بھی ہووے تے باپ دے اگے اچھا نہیں بولنا اوے میں کیا کرنا وا اج نوجوان جوان ہوندا وے تے اپنے باپ دا گریبان پھڑدا وے اوے جیڑا ہاتھ باپ دے اگے اٹھ جاوے اونوں کڈ کے کتیاں اگے پا دینا چاہیدا ہے اور جیڑیاں اکھاں باپ دے اگے اٹھ پاون انہاں اکھاں نو کڈ کے نالی چ سٹ دینا چاہیدا ہے اور جیڑا تیرا قدم باپ دی گستاخی اگے اٹھے او قدم وڈ دینے چاہیدے نے اور جیڑی تیری زبان باپ دی آواز تو اونچی ہو جاوے او زبان دا کوئی حق نہیں تیرے منہ اندر اوے قرآن کہندا باپ مشرک بھی ہووے باپ دا احترام کرنا قرآن کہندا باپ دے اگے نہ ہاتھ چکنا جائے دے نہ آنکھ چکنی جائے دے نہ ہاتھ چکنا نہ آنکھ چکنی ہے باپ دا احترام کرنا میں آکھیا آ گل کیتی کہ داتا اللہ وے اور نالی انہاں دے کاروبار دی گل کیتی ابا جڑے بت تراش کے عبادت کر دے ہو قرآن کہندا ہے فرمایا ابا جی اذ قال لی ابیہ یا اباتی لما تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا ابا جی اے جنہ بتانو پوج دے ہو اے سن دے کوئی نہیں سنن والا اللہ ہے اے ویکھ دے کوئی نہیں ویکھن والا اللہ ہے میرے آبیرہ حضرت ابراہیم کہندے نے ابا جی اے نہ سن سکدے نے نہ ویکھ سکدے نے او مسلمانوں اینی گل کیتی ہے باپ کہندا ابراہیم جا میرے گھروں نکل جا اوے باپ نے گھروں کڈیا وے تے ویکھو باپ دے اگے اچھا نہیں بولے اوے ماں باپ نو گالیاں کڈن والے اوے انہاں دی بسی کرن والے اج نوجوان کہندا ابا تینوں بچپن تیرا بچپن ہو گیا وے بچیاں لیاں گلاں کرنا نہ اپنے باپ دا احترام کریا کر اپنے باپ دے قدم دبایا کر اوے پوچھو نہ جڑے اپنے باپ دا چہرہ ویکھن نوں ترس گئے نے
اور میں تے آنا تو خوش نصیب ہے اپنے ابو نو گھر میں لینا میں ایتھے ایسے نے جنہاں نے اپنے باپ دا چہرہ ویکھنا ہوے تے سمندری دے قبرستان جانا پیندا ہے اور جنہاں اپنے باپ نو ملنا ہوے تے قبرستان جانا پیندا اور جنہیں اپنے باپ نال گلاں کرنیاں ہون تے قبرستان جانا پیندا کئی میرے نوجوان ویر کہندے نے قاری صاحب موبائل دی سکرین تے اپنے ابو دی تصویر لائیے بابا تے دنیا تو ٹر گیا بچپن اندر میں یتیم ہو گیا سا اور جڑے بچپن اندر یتیم ہو جاون اور ٹھوکرا لگ کے سمجھدار بن جاندے نے کئی نوجوان آندے نے قاری صاحب موبائل دی سکرین تے اپنے بڑھے باپ دی تصویر لائیے جدوں دل اداس ہوندا تے باپ دی تصویر ویکھ لینا وا اور روندیاں اکھاں رہ جاندیاں نے ماپے واپس نہیں آندے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں قرآن کہندا باپ کافر بھی ہوئے تے باپ دا احترام کرنا وے حضرت ابراہیم دے باپ نے آکھیا جا میرے گھروں نکل جا حضرت ابراہیم نو گھروں کر دیتا تے باپ دے کے اچھا نہیں بولے پتا کی آندے نے کالا سلام علیکم ابو تواڈے تے سلامتی ہووے او مسلمانوں گھروں نکل گئے نے اوے ابراہیم اللہ دی توحید دی خاطر نمرود بادشاہ بھی دشمن بن گیا ہے اوے باپ بھی دشمن بن گیا وے باپ کہندا ابراہیم پتھر مروا کہ تینوں رجم کر دیواں گا اوے باپ بھی دشمن ہے اوے قوم بھی دشمن ہے او مسلمانوں گل مختصر کرا حضرت ابراہیم گھروں نکل گئے نے بار اللہ دی توحید دا اعلان کر دینے میرے آویرا ایک دن یہودیاں دا تہوار ایک دن آیا وے تے قوم والے کہندے نے ابراہیم اج ساڈا میلہ وے آ میلے نو چلیے اوتھے بڑے بڑے کھانے کھان نو مل دینے اوتھے کبڈیاں دے میچ ہوندے نے ابراہیم چلیے نا حضرت ابراہیم نے سوچیا اگر میں انہاں نو آکھاں میں نہیں جانا انہاں مینوں چوک کے لے جانا بڑے زیادہ نے حضرت ابراہیم نے آسمانہ وال منہ کر کے پتا کیا فنظر نظرۃ فی النجوم فقال انی سقیم آکھیا میں نہیں جانا میری طبیعت ناساد میری طبیعت ٹھیک کوئی نہیں قوم والے کہنے نے ابراہیم چلیے نا آکھیا میں نہیں جانا میری طبیعت ناساد حضرت ابراہیم نے انکار کر دیتا قوم والے میلے تے چلے جاندے نے عورتاں بڑھیاں بچے سارے چلے جاندے نے انہاں جام تو پہلا ایک کام کر دے سن گھراں دے اندروں حلوے تے پلاؤ تے کھیراں تے طرح طرح دے کھانے پکا کے 72 بت ایک کمرے دے اندر 72 اونا دے اگے کھانے رکھ جانے جدو میلے تو واپس ہوندے سن تے آکے تبرک سمجھ کے کھانے کھاندے سن کہ اینا دے اندر برکتاں پہ گئیاں نے 72 رب کمرے دے اندر بت نے اے چلے جاندے نے کھانے رکھ کے جدو میلے تے چلے جاندے نے ادھروں حضرت ابراہیم نے جا کے بتاں والے دروازے نو کھولے آوے تے اندر چلے جاندے نے ویکھیا ساریاں بتیاں بتاں دے اگے طرح طرح دے کھانے پینے ایک بت انہاں دا وڈا سب تو پہ آئے حضرت ابراہیم ساریاں نو کہندے نے اوے کھاندے کیوں نہیں کی گل آپ پسند نہیں گھروں کو جور پکوا کے لیا دیواں اوے کھاندے کیوں نہیں اوے جڑے بت نے او بول سکدے بولو بت نہیں بول سکتے حضرت ابراہیم آندے نے کھاندے کیوں نہیں اور مسلمانوں توجہ کرے آدھے کھاندے کوئی نہیں حضرت ابراہیم نے کوارا وڈا چکیا کسے دی لات توڑی
किसे दा बाजू तोड़िया, किसे दा नक ला दिता। कुरान आंदा कि इदां दे टुकड़े टुकड़े कर दिते ने। ते इन्हां दा जिहड़ा वड्डा बुत हजरत इब्राहिम ने कवारा ओदे मोढे ते रख दिता वे। इधरों कौम वाले मेले तो वापस आए ने फारग हो के, ते सीधा इन्हां दे दिल दे अंदर ख्याल वे, आओ चलिए जाके जेड़े खाने रख के आए हैं ले आइए, बरकत पै गई है। तबरक समझ के खाना अपने बच्चियां नूं खिलावांगे। जदों आए ने बुतां वाला कमरा वेखिया वे, ते वेखिया रब्बां नूं किसे ने लत ला दी, किसे दी अख, किसे दा हाथ लत्था पिया है, ते बड़े ही परेशान हुंदे ने। बड़ा जुल्म हो गया साडे रब्बां दे नाल। इन्हां ने हजरत इब्राहिम नूं बुलाया, उत्थे ही कचहरी लग जांदी है। उत्थे ही सारियां नूं बुला के इब्राहिम नूं बैठा दिता वे। आखिया इब्राहिम लगदा है तेरा ही काम है। इब्राहिम क्या करदे सन, एक दिन आउणा मैं तुहाडे बुतां नूं तोड़ देना है, एक दिन आना मैं तुहाडे बुतां नूं तोड़ देना वे। इन्हां दे दिल अंदर ख्याल आया कि इब्राहिम क्या करदा सी। ओ मुसलमानों ख्याल आया, इब्राहिम नूं बुलाया, इब्राहिम तेरा काम है। हजरत इब्राहिम कहंदे ने मेरा काम तुसी गल कर दिओ। इन्हां नूं पुछो जिन्हां नूं मुश्किल कुशा मनदे हो, इन्हां नूं पुछो जिन्हां कोलों रिज़्क मंगदे हो कि तुहाडा किन्ने हाल कीता। बाद मुफस्सरीन ने लिखिया मैं पढ़िया हजरत इब्राहिम पता की आंदे ने, मैनू लगदा मैं तुहानू एक गल दसां एक ही होया, ये लगदा खाने दी वजह तो आपस अंदर लड़े ने। ते ओ जिदे मोढे ते कुहारा पिया है उन्हां ने इनू मारिया, ओ कुहारे वाले रब ने दूजियां नू मारिया लड़न दी वजह तो। मैनू ते इंज लगदा खाने तो लड़े ने ते वड्डे ने इन्हां नू मारिया वे। हजरत इब्राहिम नू ए कौम वाले कहंदे ने इब्राहिम किवें दियां गल्लां करना, वड्डे ने मारिया ए लड़े ने, ए साडे रब बोल सकदे। इत्थे मैं एक नुकता देवां, आंदे ने साडे रब नहीं बोल सकदे। हजरत इब्राहिम आंदे ने वाह तुहाडियां अकलां तो सदके जावां, नाले कहंदे ओ रिज़्क दिंदे ने, साडियां मुश्किलां आसान करदे ने, इन्ने तुहाडे काम करदे ने। तुहानू एक नां नहीं दस सकदे काम किन्ने कीता है। आंदे ने नहीं ये नहीं दस सकते, ये तो बोलते नहीं, ये तो मासूम बड़े ने। तो मैं पढ़िया सन है ना कौम वाले आंदे सन ये एडे मासूम एडे शरीफ ने, कोई कुत्ता आ जाता आके अगों कुछ खा लेंदा, उत्ते धार मार के पेशाब कर देंदा, ये तो उन्होंने भी कुछ नहीं सन आंदा। मैं कहना जे अकल है तो मुशरक नहीं, जेड़ा बंदा मुशरक है ना उसकी अकल खत्म हो जाती है। अकल है तो मुशरक नहीं, जे मुशरक है तो अकल अकल कोई नहीं। इन्हें आखिया इब्राहिम तेरा ही काम है। तो एक बंदे ने आखिया कि इनू ना इब्राहिम को साड़ दईए। इब्राहिम नू जिस बंदे ने गल की मुफस्सरी ने लिखा कि इब्राहिम नू साड़ दिए, उन्हें जो ये ना लिया अल्लाह के हुक्म के नाल उस जमीन अंदर धसिया तो धसदा ही जा रहा है, जमीन उन्होंने निगलती जा रही है। नबियां नू उन्हां दी गुस्ताखी नबी दी कीती, अल्लाह ने जमीन अंदर धस दिता। इन्हां ने हजरत इब्राहिम नू गिरफ्तार किया ते लै जांदे ने, इब्राहिम नू बंद कर दियो। जो बंद किया ना हजरत इब्राहिम नू बंद करके ते कौम वाले सारे आखे नमरूद ने उन्हें कहा कि ऐलान कर दिता जिदे घर औलाद नहीं होंदी लकड़ियां ले आए, जिदे घर रिज़्क नहीं लकड़ियां ले आए, जेड़ा परेशान है लकड़ियां कट्ठियां कीतियां। जिहड़ी मैं गल कीती अकल है ते शिरक नहीं मुशरक नहीं, जे मुशरक है ते अकल, मुशरक दे दिमाग च अकल कोई नहीं। नबी पाक ने फरमाया बंदा गुनाह करदा ना, अल्लाह कहंदे ने ए जमीन ते आसमान दा खला इन्ने गुनाह कर लै, तू गुनाहां दे ढेर ला दे, समुंदर दी झग जिन्ने कर लै, शिरक ना होया मैं रब तेरे सारे गुनाहां नू माफ कर देवांगा। मुशरक जानी नालों भी बदकार है, मुशरक बेनमाज नालों भी गंदा है। मुशरक बंदा और नपा के सुनिया जे गल दर आखिरी 3-4 मिनट तवज्जो करिया जे। इन्हां ने अकल कोई नहीं, इन्हां नू चाहिदा सी पहला इब्राहिम नू लकड़ियां ते रख के अग लांदे, इन्हां ने अग पहला ही चला दी। चंगियां लकड़ियां भामर मच गया अग दा, इन्नी अग लगी हुण ओदे नेड़े कोई ना जावे
تے او انی اگ لگی کوئی پرندہ لنگے تے او دے پر سر جان انہوں پریشان ہو گئے مشرک او پہلا ابراہیم نو رکھنا سی آگ اندر تے رکھ کوئی نہیں سکے ہون اسی کی کریے ایک بندے نے آکھیا 2 لکڑا لاؤ ایک کتے لا کے رسا پا کے چولا بنا کے ابراہیم نو بٹھاؤ تے جویں مزیل سٹی دا انج حضرت ابراہیم نو آگ اندر سٹھو انہاں نے انجی کیتا لکڑا لائیاں توجہ کرنا عزیزان من میرے مسلمان ویرا حضرت ابراہیم نو بیٹھایا آخری گل سنے آجے جدو حضرت ابراہیم نو بیٹھایا تے چولے پہ دیندے نے حضرت جبریل آ جاندے نے آکھیا اے اللہ دے نبی جی کوئی حکم ہوئے منوں دسو میں اللہ کو لے جاواں آکھیا کوئی حکم نہیں جبریل کہندا کوئی مدد تہاڈی کرا کوئی میری ضرورت ہے آکھیا تیری ضرورت کوئی نہیں جدی خاطر میں آگ چ جا رہا واں او ویکھ رہے آئے جدی خاطر میں آگ چ جا رہا ماں او ویکھ رہے آوے میرے آویرا رب دا قرآن نقشہ کھچ دائے کولیا نارو کونی بردوں و سلام علی ابراہیم میرے آویرا ایک فرشتہ آیا پانی والا آکھیا ابراہیم حکم کرو پانی پا کے آگ بجھا دیواں ایک فرشتہ آیا ہوا والا آکھیا ابراہیم حکم کرو ہوا چلا کے آگ بجھا دیواں آکھیا مینوں تہاڈیاں لوڑاں کوئی نہیں جے تہاڈے کولوں مدد لینی ہے تے میں بھی مشرک بن جاواں گا جدی خاطر میں آگ چ جا رہا واں او ویکھ رہا وے میرے آویرا اللہ نے آگ نو حکم دیتا آگ ٹھنڈی ہو جا آگ ٹھنڈی ہو جا جڑے شروع تو نہیں بولے اور میں تھے کہ گال کرنی تو ساں آپ ہی سبحان اللہ کہنی ہے اللہ کہنے نے آگ ٹھنڈی ہو جا میرا یار آ رہے آئے ایک گال کی تھی دے اگلی گال پتا کی آندے نے آگ اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے یار نو ٹھنڈی نہ لگ جائے میرے یار نو ٹھنڈ بھی نہ لگ جائے حضرت ابراہیم نو آگ دے سوٹ رہے نے تے ادھر باپ کھڑا ویکھ رہے آئے ہائے او کیسا منظر ہوئے گا آج تے باپ برداشت نہیں کردہ اولاد تے تکلیف آوے واہ ابراہیم اللہ دی توحید دی خاطر باپ بھی چھڑ کے ویندہ پہ آوے او میں کہیں نہ ماں او پینا پائی او نو یاد پہندے او جڑا موت دے سفر تے ٹریا ہوئے اوے اکھاں پھیر جاندے نے کئی یار بیلی او جدوں اوکھا ویلا جند تے بنیا ہوئے حضرت ابراہیم دا باپ کھڑائے اللہ نے آگ نو حکم دیتا ترجمہ اے ہوئی کولیا نارو کونی بردوں و سلام علی ابراہیم آکھیا آگ ٹھنڈی ہو جا میرے یار نو ٹھنڈ نہ لگے اینی ٹھنڈی نہ ہوئی کہ ابراہیم نو ٹھنڈ لگے حضرت ابراہیم نو آگ اندر سٹھیا آگ ٹھنڈی ہو گئی آگ جو نکلے انشاءاللہ اگلے بیان کرانگے انشاءاللہ قربانی دی اہمیت اور حضرت ابراہیم دے مکمل جتنا بھی ہو سکیا اور نبی پاک نے فرمایا آج جڑے 10 دن نے نا ذوالحجہ دے 10 دن فرمایا رمضان دیاں راتاں نالوں افضل نے حدیث نہ ہوئے میں والدہ ذمہ دارہ فرمایا رمضان کیڑیاں شان والا مہینہ ہے حکم ہے وہ فرمایا آج جڑے 10 دن نے نا رمضان دیاں راتاں نالوں بھی افضل نے اے دنہ دے اندر راج کے عبادت کرو اور 9 ذوالحج 10 ذوالحج نو عید الاضحی 9 ذوالحج اگلا جمعہ میں لگدا ہفتے نو عید تے جمعے والے دن نبی پاک نے فرمایا جیڑا بندہ 9 ذوالحج دا روزہ رکھدا ہے اللہ او دے 2 گناہاں دے 2 سال دے گناہاں نو معاف کر دیندے نے ایک سال جڑا گزر گیا پچھلا سال ایک جڑا اگلے سال گناہ کرے گا نبی پاک فرماندے نے ذوالحج 9 ذوالحج دا جڑا بندہ روزہ رکھدا ہے اللہ او دے گناہاں نو معاف کر دیندے نے انشاءاللہ رکھنا ہے نا جیدے کول ہمت طاقت ہوئی 9 ذوالحج اگلے جمعے والے دن روزہ رکھیا دے کوئی گال نہیں ساری زندگی کھاندیا پینے رہنا ہے 2 سال دے گناہ معاف ہو جانے نے کوئی پتہ نہیں زندگی دا انہا 10 دنہ دی بڑی اہمیت تے قدر ہے انہا 10 دنہ دے اندر راج کے قرآن پڑھو راج کے اللہ پاک دے فرمان قرآن پاک دیاں تلاوتہ کرو اور جنہ ساتھیاں کو طاقت ہمت ہے اور ضرور 9 ذوالحج اگلے جمعے والے دن
انشاءاللہ روزہ رکھیا جے اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ